الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فأحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب ارحمهما كما ربيانا صغيرا. رب زدني علما رب زدني فهما. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. لله ملك السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور أو يزوجهم ذكرانا وإناثا ويجعل من يشاء عقيما إنه عليم قدير. قال النبي صلى الله عليه وسلم إن الله حرم عليكم عقوق الأمهات ووعد البنات. قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على
إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللہ کی رحمت ہماری پیاری پیاری بیٹیاں مسفرہ مستبشرہ ہوتی ہے پیاری بیٹیاں اللہ کی رحمت ہماری پیاری پیاری بیٹیاں مسفرہ مستبشرہ ہوتی ہے پیاری بیٹیاں تھک سجاؤں میں تو خدمت میری ہر کرتی ہے یہ تھک سجاؤں میں تو خدمت میری ہر کرتی ہے یہ اپنی مسکانوں سے مجھ کو تازگی دیتی ہے یہ میری آنکھوں کی یہ ٹھنڈک میری پیاری بیٹیاں میری آنکھوں کی یہ ٹھنڈک میری پیاری بیٹیاں مسفرہ مستبشرہ ہوتی ہے پیاری بیٹیاں اللہ کی رحمت ہماری پیاری پیاری بیٹیاں مسفرہ مستبشرہ ہوتی ہے پیاری بیٹیاں مصطفیٰ نے دی بشارت بیٹیوں کے باپ کو مصطفیٰ نے دی بشارت بیٹیوں کے باپ کو جنتی ہے بیٹیوں کے باپ تو مصطفیٰ کا ساتھ دلوائیں گی پیاری بیٹیاں مصطفیٰ کا ساتھ دلوائیں گی پیاری بیٹیاں مسفرہ مستبشرہ ہوتی ہے پیاری بیٹیاں اللہ کی رحمت ہماری پیاری پیاری بیٹیاں مسفرہ مستبشرہ ہوتی ہے پیاری بیٹیاں لوگ کہتے ہیں کہ بیٹی بوجھ ہے بس بوجھ ہے لوگ کہتے ہیں کہ بیٹی بوجھ ہے بس بوجھ ہے میں یہ کہتا ہوں تمہاری غلط ہی یہ سوچ ہے میں یہ کہتا ہوں تمہاری غلط ہی یہ سوچ ہے تجھ کو دوزخ سے بچائیں گی پیاری بیٹیاں تجھ کو دوزخ سے بچائیں گی پیاری بیٹیاں مسفرہ مستبشرہ ہوتی ہے پیاری بیٹیاں اللہ کی رحمت ہماری پیاری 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 بیٹیاں مسفرہ مستبشرہ ہوتی ہے پیاری بیٹیاں دکھ میں بھی یہ بولتی ہے کتنی پیاری بولیاں دکھ میں بھی یہ بولتی ہے کتنی پیاری بولیاں رحمتوں سے رب تو بھر دے بیٹیوں کی جھولیاں رحمتوں سے رب تو بھر دے بیٹیوں کی جھولیاں یہ فقط رب کا کرم ہے یہ فقط رب کا کرم ہے ہمارے گھر میں بیٹیاں مسفرہ مستبشرہ ہوتی ہے پیاری بیٹیاں اللہ کی رحمت ہماری پیاری پیاری بیٹیاں مسفرہ مستبشرہ ہوتی ہے پیاری بیٹیاں تمام قسم کی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک کی ذات اقدس و اعلی و غالب واسطے جو کل کائنات کا داتا
مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت لاتعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات فخر موجودات امام الانبیاء امام کل فخر الرسل دانائے شکل مولے کل میرے اور تمہارے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے اللہ کریم دا جتنا بھی شکر ادا کریے تھوڑے جس رب العالمین نے سانو سارے علوم پر وقت اپنے پاک اور برکت والے گھر دے اندر جمع فرمائے اللہ کو دعائے اللہ سارا سارے آدھا اتھے آنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے اللہ سانو ایجدہ بنا دے کہ مال کا اسی دنوں پسند آ جائے پچھلے خطبہ جمعہ المبارک دے اندر میں آپ احباب دے سامنے اعلان کیتا سی بھی انشاءاللہ اللہ کریم نے زندہ رکھے آج دے خطبہ جمعہ المبارک دے اندر بیٹیاں دی عظمت بیٹیاں دا شان بیٹیاں دا مقام اللہ کریم نے جو قرآن و حدیث دے اندر بیان کیتے ہیں انشاءاللہ تعالی آپ احباب دے سامنے بیان کرا اللہ کو دعائے اللہ پاک میں قرآن و سنت دے مطابق صحیح صحیح بیان کرن گی پھر سانو سارے عمل کرن کی توفیق عطا فرمائے حضرات دور جاہلیت دے اندر بیٹی نو منحوس سمجھا جاتا ہے عزت دے اندر کمی کا سبب بیٹا پیدا ہوتا اللہ کا قرآن کہتا ہے بیٹا پیدا ہوتا لوگاں دے اندر مٹھائی تقسیم کی تھی جاتی خوشیاں جشن جدو بیٹی پیدا ہو جاتی پہلی تے بعد ہی انہوں زندہ درگور کر دیں زندگی ایک گڑا کھود کے اس دے اندر بے دردی نال پھینک کے اوپر مٹی ڈال دی جاتی اگر بیٹی کسی طریقے جوان ہو بھی جاتی دی وفات دا انتظار کیتا جاتا جدو بیٹی مر جاندی تے بیٹی دے مرن تے خوشی منائی جاندی اوہ دی گلہ نے کہ جدو لوگ جہالت کی زندگی گزار رہے ہیں انہوں نے اللہ رسول کا نہیں پتا صلی اللہ علیہ وسلم لیکن آج بھی اللہ رسول کا پتا ہونے کے باوجود 5 ٹائم نماز پڑھنے کے باوجود سینے تے داڑھی مبارک سجان کے باوجود بھی اسی انہاں نالوں بھی 2 قدم اگے ہیں جی میں کسی کہنے والے آکھیا نا ابو جہل کو اللہ زندہ کر کے کہ پاکستان لے آئے تے ابو جہل بیٹھے کہ اللہ نال شرک کیویں ہو رہے ہیں تے وہ سر پھڑ کے بہ جاوے کہ تسی تے میرے بھی ابے ہو اینا شرک تے زندگی سا کر دے امت دا فرعون ابو جہل دا عقیدہ سی بھی یہ جڑے بت نے نا بت یہ بزرگاں دے بت یہ سانو اللہ دے قریب کر دے بولو اللہ دے قریب لیکن آج دے مسلمانہ دا عقیدہ ہے قریب کرو بڑا روڑا مک گئے اللہ نے ڈیوٹیاں لا دیتیاں نے کوئی پتر پیا دے دے کوئی دھیاں پیا دے دے لکھاں عورتاں دے عزتاں پتر لین دے چکر چ لٹیاں گئی پھر جی یہ جہری ہے یہ جہری ہے اصلی تے کیڑی مور لگی ہوئی ہے بھی یہ جہری جڑا پھڑے آ جاوے ہو جہری جدو اللہ دے قرآن کو چھٹ کے
غیران دے بوئے تے جانے پھر ضلالت ہی مقدر چاہے گی عزت رہ جاندی جدو اللہ کا گھر چھڑیے غیران دے بوئے تے جائیے پھر ضلالت عزت غیرت باقی رہ جاندی ابو جہل کہتا سی بھی قریب کر دے یہ آتے نے قریب نہیں کر دے ڈائریکٹ فلانا پتر دیتا ہے فلانا دھیاں دیتا ہے فلانا نفع نقصان کا مالک اس دور کے اندر بچیاں نو زندہ ترگور کر دیتا جاتا جدو بچیاں پیدا ہو جاتی آج چیک کروایا جاتا ہے ہسپتالاں وچ جا کے الٹرا ساؤنڈ بچہ ہے کہ بچی پتہ لگ جائے بچی ہے اسی وقت بچی کا قتل کر دیتا جاتا ہے انہاں نالوں بڑا مجرم ہے اج دا مسلمان جڑا اپنی بیوی دا بچہ گرا دیتا ہے ہسپتال کے اندر جا کے یہ بھی قتل ہے جی وہ قتل سی اج دا بھی قتل ہے وہ نالوں بڑا گناہگار ہے کیوں انہاں نوں تے پتہ ہی نہیں سی جہالت دا معنی پتہ نہیں سی سانوں پتہ ہے اسی پتہ ہون دے باوجود دینی گھرانے وچ پیدا ہون دے باوجود اخلاص نہ کرتے ہیں الا ماشاءاللہ قرآن پاک کی جڑی آیت مبارکہ میں پڑھی ہے نا اللہ کریم نے اس آیا مبارکہ کے اندر 10 دیتے بھی بیٹی کا مقام کی جاہل لوگ بیٹی نو ہر کام دے وچ پیچھے رکھتے تھے پیچھے عزت دا معاملہ پیچھے وراثت دا معاملہ پیچھے ملن ملان دا معاملہ پیچھے لیکن اللہ نے اس عید دے اندر پہلے بیٹی کا ذکر کیتے ہیں پھر بیٹے کا ذکر کیتے ہیں پہلے اللہ نے دسے ابن قیم رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں اللہ نے بیٹی کا ذکر پہلے کر کے دسے کہ اللہ دے نزدیک اللہ اکبر اللہ انہاں بیٹیاں دا شان اور مقام کیا ہے اللہ کی طرف منسوخ کرتے ہیں کہ فرشتے اللہ دیاں بیٹیاں نے فرشتے اللہ دیاں بیٹی لیکن اپنے واسطے کی بیٹیاں پسند نہیں قرآن پاک کی ایک آیت کا ترجمہ اس بعد نبی محترم دیاں حدیثاں جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ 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 میں قربان جاواں حضرات دی وقار ذرا غور کرو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا کلمہ پڑھنے والوں رب کائنات دے نبی نال پیار کرنے والوں نبی محترم دی بیویاں نو ماما مننے والوں میرے نبی پاک دی اہل بیت صحابہ نال پیار کرنے والوں اللہ کا قرآن اللہ فرماتے ہیں للہ ملک السماوات والارض اللہ واسطے زمینہ دی بادشاہت اللہ واسطے آسمانہ دی بادشاہت اللہ فرماتے ہیں للہ ملک السماوات والارض یخلق ما یشاء اللہ پیدا کرے جنوں چاہے یہب لمن یشاء اناسا اللہ چاہے بیٹیاں دے ویہب لمن یشاء الذکور اللہ چاہے پتر دے اللہ فرماتے ہیں وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا میں چاہاں میں بانج بنا دیا کچھ بھی نہ دیواں اللہ فرماتے ہیں يَخْلُقُ مَا يَشَاءُ يَهَبُ لِمَن يَشَاءُ إِنَاثًا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا میں اللہ چاہاں اللہ اکبر اللہ دینا بھی دیواں پتر بھی دیواں کئی مثالاں نے آئے دن میڈیا تے چل رہے ہوندے اللہ کریم نے ایک عورت نو دو بیٹے کٹھے عطا کر دیتے کسی نو جڑواں بیٹے کسی نو جڑواں بیٹیاں اللہ فرماتے ہیں وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا اگر میں چاہاں میں بانج کر دیاں دنیا کائنات دیاں ساریاں طاقتاں مل کے
انہوں دھی نہیں دے سکتے انہوں پتر نہیں دے سکتے نبی محترم محمد صلی اللہ علیہ وسلم کا کلمہ پڑھنے والوں میرے نبی پاک نال پیار کرنے والوں مجھے یاد آئے حضرت سید شاہ عبدالغنی کاموں کی والے بڑو رحمت اللہ علیہ اللہ دے ولی گزرے نے ذکر کر دیا رب کائنات کو چلے گئے اللہ اکبر اللہ جمعے دے دوران اللہ دے قرآن دی آیت پڑھیے آمنے یا خلق ما یشاء یا قبلی من یشاء اناسا اللہ جنوں چاہے دینا دے دے دینا والے بھی بیٹھے نے اللہ فرماتے نے یا قبلی من یشاء الذکور جنوں چاہے اللہ پتر ہی دے دے پترہ والے بھی بیٹھے نے اللہ فرماتے نے جنوں چاہاں میری لا کے دے دیا یا قبلی من یشاء اناسا و یا قبلی من یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا و یجعل من یشاء عقیما اللہ فرماتے ہیں مسلمانوں جنوں چاہاں میں پتران دا مالک بنا دیا جنوں چاہاں میں دینہ دا مالک بنا دیا جنوں چاہاں میں دینہ بھی دیواں پتر بھی دیواں اللہ اکبر اللہ دلاری شاہ صاحب رون لگ پہ آدھے وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا جنوں چاہے اللہ پتران تو محروم کر دے جنوں چاہے اللہ دینہ تو محروم کر دے شاہ صاحب دا بیٹا کوئی نہیں شاہ صاحب دی بیٹی کوئی نہیں اللہ اکبر اللہ آدھے وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا جنوں چاہے اللہ میرے ورگا کر دے اوہ مسلمانوں پھر یہ بات یاد رکھنی ہے اللہ اکبر اللہ جدو بھی پتر لینے جدو بھی دھی لینی ہے جدو بھی کوئی دعا کرنی ہے اللہ کوڑوں بولو کیتے کوڑوں اللہ کوڑوں اللہ دی قسمی اللہ کوڑوں میرے نبی دا کلمہ پڑھنے والوں آدم تو لے کے حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تک ہر نبی نے منگیا تے اللہ کوڑوں میرے نبی پاک دا کلمہ پڑھنے والوں اللہ اکبر اللہ تجھی بات اللہ اکبر اللہ اپنی گھر والی نوے نہیں کہنا اپنی گھر والی نوے نہیں کہنا تینوں بچہ اڑوائے مینوں پتر ہی چاہیے مینوں پتر ہی چاہیے مینوں دھی چاہیے اللہ اکبر اللہ مسلمانوں اگر عورتاں دے اختیار اندر پتر ہون اگر عورتاں دے اختیار اندر دھیاں ہون اللہ دی قسم ہے کدی بھی سساں دی نہ گانا نہ سنن کدی بھی سساں کولوں تانے تے میڑے نہ سنن بچے دی پیدائش دا وقت قریب آ جاندا ہے بہو نوں تانوں تشریح دا نشانہ بنانا شروع کر دیتا جاندا ہے اللہ اکبر اللہ اللہ گھر والیاں منڈے دیاں بہناں وی کہندیاں نے منڈے دے بھرا وی کہندے نے منڈے دیاں بھابیاں وی کہندیاں نے منڈے دے تائے چاچے وی کہندے نی کڑیے منڈا جمی نی پتر جمی اللہ اکبر اللہ بچی دیر با دیر پریشان ہو جاتی ہے اگر میرے گھر بیٹا نہ ہویا اگر میرے گھر پتر نہ ہویا میں کتے کتے تانے برداشت کران گی میں کتیاں گانا سنان گی میں کتیاں اللہ جھٹکا برداشت کران گی پھر عورت گھروں دروازہ پار کر دیئے کدی کسے دروازے تے جام دیئے کدی کسے ڈاکٹر کو جام دیئے کدی کسے دربار تے جام دیئے کدی کسے پیر نو نیاز دے دیئے کدی کسے پیر دا چڑھاوا چاڑ دیئے کدی کسے دا کرلا مار دیئے کدی کسے دا کرلا مار دیئے میرو پتر لب جائے میرو بیٹا لب جائے اللہ پتر لبن واسطے انہوں اپنی عزت بھی دینی پہ دیئے انہوں اپنی عزت دی قربانی دینی پہ دیئے انہوں اپنی عزت دی لٹوانی پہ دیئے گجراوانا دے اندر ایک پیر پکڑیا گیا اللہ کی قسم انڈیا والے کہتے ہیں 1000 عورت تو زیادہ اس اور 1000 عورت تو زیادہ اس بیمان نے اللہ اکبر اللہ زنا کیتا 1000 بیبیاں نال زنا کیتا 1000 بیبیاں نال بدکاری کیتی اللہ بیبیاں کی لینا یانے پتر ہی لینا یانے بچہ ہی لینا یانے اولاد ہی لینا یانے مسلمانوں کدی
کدی اپنی نو نو تانے نہیں دینے کدی اپنی نو نو میرے نہیں دینے اللہ نے تینوں بھی دھیاں دتیاں نے اللہ نے تینوں بھی بیٹیاں دتیاں نے انہاں بھی کسے دے گھر دی نو بننا ہے انہاں بھی کسے دے گھر دی پروڑی بننا ہے اج کسے دی دھی نو تانے مارے گا اج کسے دی دھی نو میرے مارے گا اللہ دی قسم دنیا مفاقات عمالے کالو تیری دھی نو بھی میرے بجنے نے ایک بیٹی ہو گئی ہے دو بیٹیاں ہو گئی نے تین بیٹیاں ہو گئی نے کئی بیمان سسائیں جدیاں بھی ہوندیاں نے آندیاں نے ہن تو بیٹی نو جنم دیتا میں اپنے پتر نو کہہ کے تینوں طلاق کروا دیاں گی چنگی منحوس آئی ہے جدوں دی ساڈے گھر آئی ہے اللہ اکبر دھیاں جمی جانی ہے بیٹیاں پیدا کری جانی ہے اور مسلمانوں جیڑی ساسوں نو منحوس بھی کہتی ہے اللہ دی قسم ہے اس ساس دی ماں بھی منحوس ہے جنہیں ایسی بے شرم عورت نو جمیا جنہیں ایسی بے غیرت عورت نو جمیا جنہیں ایسی بدتمیز عورت نو جمیا اللہ اکبر اللہ جدی کسی دی دھی دا مذاق پہ اڑاندی ہے حضرت محمد صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو اللہ دی قسم اپنی بیٹیاں دی تربیت چنگی کر لو اپنے بچیاں دی تربیت چنگی کر لو اللہ جوانی دی اندر ہی سمجھا دینا ہے شادی تو پہلے ہی سمجھا دینا ہے کہ بچیے اللہ دھیاں دے وے تے پھر بھی ہوندی مرضی اللہ پتر دے وے تے پھر بھی ہوندی مرضی کسے نو تانا نہیں دینا کسے نو مینا نہیں دینا کسے نو گلاں نہیں کرنیاں کسے نو ٹچکرا نہیں کرنیاں اپنے بچے دی تربیت چنگی کرنی ہے اپنی دھی دی تربیت چنگی کرنی ہے کیونکہ اللہ دی قسم ہے اولاد تو ماں باپ پہچانے جاندے نے اولاد تو ماں باپ پہچانے جاندے نے تیرا بچہ بازار اندر کھلو گے کسے نو سلام آکھے گا کسے نال محبت نال بولے گا کسے ادب کرے گا اللہ دی قسم ویکھن والا کہے گا ایک چنگی ماں دا بچہ ہے چنگے باپ دا بچہ ہے اعلیٰ تربیت دا نتیجہ ہے اندی ماں بھی بڑی چنگی ہوئے گی اندا باپ بھی بڑا چنگا آئے گا اللہ کہنے والے نے تیری ماں نو نہیں ویکھیا تیرے باپ نو نہیں ویکھیا تیرا بچہ گلی دے اندر کھلو گے تیرا بچہ بازار دے اندر کھلو گے کسے نو روڑے مارے گا کسے تے گھٹا مٹی سٹے گا کسے نو گالیاں دوے گا اللہ دی قسم کہنے والا کہے گا اندی ماں چنگی نہیں اندا باپ چنگا نہیں جنہیں دی تربیت ٹھیک نہیں کی تھی اور مسلمانوں اپنے بچے بچیاں دی تربیت چنگی کر لو اللہ اکبر اللہ کسے دی دھی نو کسے دے بچے نو مینا نہیں دینا کسے دی بچی نو مینا نہیں دینا یہ دھیاں جمڑیاں نے اللہ اکبر اللہ کو دے جمڑیاں دھیاں نے استغفر اللہ ماد اللہ اللہ دی قسم ہے کسے بی بی دے اختیار اندر ہوئے کسے بی بی دے اختیار اندر ہوئے اپنے خامن دی خواہش نو پورا کر کے بیٹا دے دے ساس دی خواہش پوری کر کے بیٹا جنم دے دے اللہ اکبر اللہ اپنے گھر والوں دی خواہش نو پورا کر دے لیکن مسلمانوں اللہ دی قسم ہے کہ نبیاں دیاں بیویاں دے اختیار اندر بھی یہ نبیاں دیاں بیویاں دے اختیار اندر بھی نہیں اللہ کریم نے پہلے بیٹی دا ذکر کیتا ہے کیوں اللہ کریم دسنا چاہتے ہیں اگلی ایت پڑھا گا سمجھ آئے اللہ کا قرآن آمینہ دلال محمد رسول اللہ اچھی آواز نہ صلی اللہ علیہ وسلم کا کلمہ پڑھنے والو اللہ فرماتے ہیں المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات اللہ فرماتے ہیں مسلمانوں مال دنیا دی زینت ہے مال دنیا دی زینت ہے پیسہ دنیا دی زینت ہے کوٹھیاں دنیا دی زینت ہے بغلے پلاٹ گڈیاں دنیا دی زینت ہے نال اللہ فرماتے ہیں پتر بھی دنیا دی زینت ہے پتر بھی دنیا دی زینت ہے لیکن باقیات الصالحات محدثین نے لکھے انہیں تو مراد بیٹیاں نے انہیں تو مراد بیٹیاں نے اللہ اکبر اللہ انہیں تو مراد نیکیاں نے باقیات الصالحات تو مراد کیے کل قیامت والے دن تینوں فائدہ دین والیاں تینوں جہنم تو بچان والیاں تینوں جنت کے اندر لے کے جان والیاں اللہ دی قسم میرے نبی فرماتے ہیں جنہوں اللہ کریم نے دو بیٹیاں دی دیاں پہلی روایت اندر آمدے تین بیٹیاں دی دیاں اور مسلمانوں اللہ دی قسم
قسم میں بڑے گھرانے ویکھے نے بڑے گھرانے ویکھے نے غربت دے اندر ڈوبے ہوئے نے اللہ ایک ٹائم دا کھانا نہیں لبدا ایک ٹائم دی روٹی نہیں لبدی اللہ کریم نے بیٹی دیتی ہے اللہ نے رزق دیاں لہراں پیراں کر دتیاں اللہ نے مال دیاں فراوانیاں کر دتیاں اللہ نے رحمتاں دا نزول کر دیتا خدا دی قسم بیٹی رحمت ہے اللہ دی قسم بیٹی رحمت ہے پیدا کرنے والے دی قسم بیٹی رحمت ہے بیٹی تیرے گھر اندر آئے گی اللہ رزق دیاں فراوانیاں کرے گا اللہ خوشیاں دیاں فراوانیاں کرے گا اللہ برکتاں دیاں فراوانیاں کرے گا میرے نبی کریم دا کلمہ پڑھنے والو اللہ دے نبی علیہ السلام فرماندے نے جنوں اللہ نے تین بیٹیاں دیتیاں چنگے طریقے نال پرورش کر دے اعلیٰ پرورش کر دے اللہ اکبر اللہ انہاں نوں قرآن پڑھا دے انہاں نوں نبی پاک دا فرمان پڑھا دے اپنی استطاعت دے مطابق انہاں دے پردے دا خیال کر دے اللہ یاد رکھنا اللہ چنگی تربیت تو مراد نہیں اپنی بچی کو ڈاکٹر بنا دے اپنی بچی کو انجینئر بنا دے اپنی بچی کو دنیاوی تعلیم پڑھا دے چنگی تربیت تو مراد دے اپنی بچی کو بچپن چ ناظرہ قرآن پڑھا دے اپنی بچی کو قرآن دی حافظہ بنا دے اپنی بچی کو دین دی عالمہ بنا دے اپنی بچی کو نماز دا طریقہ سکھا دے اپنی بچی کو پردے دی پابند بنا دے اپنی بچی کو ماں دا ادب سکھا دے اپنی بچی کو باپ دا ادب سکھا دے اپنی بچی کو بڑیاں چھوٹیاں دی تمیز دس دے اپنی بچی کو قرآن و سنت دا علم دے دے مسلمانوں اودے نانو نفقے دا خیال کر دے اودی روٹی پانی دا خیال کر دے اودی جوتی کپڑے دا خیال کر دے حضرت محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جدوں بچی جوان ہو جاندی ہے بچی نو گھر نہیں بٹھاوندا بچی نو گھر نہیں بٹھائی رکھدا اللہ اکبر اللہ ہن کوئی لکھاں کروڑاں دا مالک آئے گا میرا دماد بڑھے گا مینوں بھی کاروبار چ فائدہ آئے گا کوئی کوٹھیاں والا آئے گا کوئی بنگلیاں والا آئے گا کوئی گڈیاں والا آئے گا بھاویں شرابی ہوے بھاویں زانی ہوے بھاویں جواریا ہوے بھاویں سود کھان والا ہوے بھاویں لوکاں دی عزتاں لٹن والا ہوے کوئی گل نہیں امیر ہونا چاہیے عالی شان بنگلہ ہونا چاہیے عالی شان کوٹھی ہونی چاہیے عالی شان لمیاں چوڑیاں گڈیاں نال ملازم ہونے چاہیے نے مسلمانوں اللہ دی قسم میرے نبی نے بیٹی فاطمہ دا نکاح کیتا حضرت علی نال کیتا مال بیچ کے نہیں کیتا کوٹھیاں بیچ کے نہیں کیتا بنگلے بیچ کے نہیں کیتا ہاں دیکھنا چاہیے منڈا کاروبار کرتا ہوئے منڈا حلال کماندا ہوئے کی کماندا ہوئے کچھ بولو کی کماندا ہوئے حلال کماندا ہوئے تے ہوئے دیندار ہوئے دیندار بچی دا نکاح کر حضرت علی المرتضی پڑھو رضی اللہ تعالی حضرت علی کو کی سی حضرت علی کو کی سی حق مہر دین واسطے پیسے نہیں سی یہ مطلب ہے نہیں کہ بچی نو جتھے مرضی منہ چوک کے چھوڑ دے نہیں اچھا گھرانہ دیکھو لیکن اول ترجیح دیکھو کہ منڈا توحید والا ہو منڈا کی ہوئے کچھ بولو سارے بولو کی ہوئے اللہ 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 میں قربان جاوا مسلمانوں اللہ دی قسم بچیاں دے حق دے اندروں اول حق ہے جدوں بچی دی شادی کرنی ہے کسے اہل توحید نال کرنی ہے کسے اہل حق نال کرنی ہے کسے قبر پرست نال بچی دا نکاح نہ کر دے اللہ دی قسم تیری بچی نو درباراں تے رولے گا تیری بچی دی عزت خراب کرے گا تیری بچی نو پیراں دے سامنے لے جا کے خدا دی قسمیں دا پردہ اتروائے گا اپنی بچی نو اہل توحید تو علاوہ کسے مشرک والا دے دی اللہ دی قسمیں کسے بدعتی نہ شادی نہ کر دے او مسلمانوں تیری بچی دے اندروں مشرک کی نکلن گے تیری بچی دی نسل اندروں بدعتی پیدا ہون گے دین دا بیڑا گر کرنے والے بچی نو گھر بٹھانا بہتر ہے اللہ دی قسمیں گھر رکھنا بہتر ہے اللہ اکبر اللہ جا کسے مشرک کا نکاح کر دینا اللہ اکبر اللہ مسلمانوں اللہ
اللہ دی قسم ہے اللہ چند مہینے پہلے دی بات ہے میں جمعے دی اندر اس بات دا ذکر کیتا یہ میری ماں دا مینوں سیال کو فون آیا فون تے روڑ لگ پئی ہے آندے قاری صاحب مینوں اللہ معاف کر دے اللہ مینوں معاف کر دے میں اپنی بیٹی دی شادی ایک مشرک نال کر دتی ہے قبر پرست نال کر دتی ہے بدعتی نال کر دتی ہے اکھو میرے بچے میری بیٹی دے بچے بھی قبر پرست نے کیا اللہ مینوں معاف کر دے گا روئی جاندی ہے اللہ دی قسم ہے اپنی بچی دا نکاح دے توحید نال کرنا ہے پھر نمازی نال کرنا ہے بے نمازی نال اپنی بیٹی دا نکاح کرن تو بہتر ہے گھر رکھ کے بچی نوں بڈھیاں کر دیو گھر رکھ کے بچی نوں بزرگ کر لو بے نمازی نال شادی نہیں کرنی اپنی بہن دا بیٹی دا نکاح اللہ کسے بدعتی نال نہیں کرنا میرے نبی کریم دا کلمہ پڑھنے والو بچی دا نکاح اچھی جگہ کر دے اچھی جگہ تو مراد ہے نہیں بڑا دین لہاڑے بڑا اعلیٰ ذات والا بڑا اعلیٰ نسب والا اچھی جگہ تو مراد ہے منڈا توحید والا منڈا نماز پڑھنے والا منڈا سنت والا منڈا نبی پاک دا تابعدار منڈے دا دل چوکاں چ نہیں لگدا چرستیاں چ نہیں لگدا بازاراں چ نہیں لگدا منڈے دا دل اللہ دے گھر نال جڑیا ہوئے ایسی جگہ نکاح کر دے گا اللہ دی قسم تیری بچی دے اللہ اکبر ہوڑ والے بچے بھی تیرے واسطے صدقہ جاریہ بن جان گے حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اللہ دے نبی فرماتے نہیں بیٹی فاطمہ اللہ من ولی والعلماء نہ آوے دنیا داری دے معاملات اندر اللہ دنیا داری دے معاملات اندر سونے چاندی دا مطالبہ نہیں کرنا علی کو دنیا دا مطالبہ نہیں کرنا اور مسلمانوں اللہ دی قسم ہے میرے نبی نے بیٹیاں دی عزت کر کے بھی کھائیے بیٹیاں دا احترام کر کے بھی کھائے بیٹیاں نال پیار کر کے بھی کھائے بیٹیاں نال محبت کر کے بھی کھائیے میرے نبی دی بیٹی کیوں دی ہے اللہ دے نبی چار پائی تو اٹھ پائی دے نے میرے نبی بوسا نہیں دے نے میرے نبی گلے نہ لگا دے نے میرے نبی پکڑ کے دائیں بائیں بٹھا دے نے اللہ اکبر اللہ مسلمانوں اج ساڈا معاملہ کہ ہے جدوں بیٹی دا نکاح کر دیندے آ 6 مہینے بعد بھی آ جائے بھراواں دے متھے تے وٹ پے جاندے نے اللہ بھراواں دے متھے تے وٹ پے جاندے نے بھابیاں دے متھے تے وٹ پے جاندے نے جمن والی ماں دے جمن والے باپ دے متھے تے وٹ پے جاندے نے آ گئی ہے بچیاں سمیت آ گئی ہے ہن 2 4 5 دن رہے گی روٹی دا کمڑا کر کے جائے گی اللہ اکبر اللہ بھرا بھی پریشان ہو جاندے نے کتے جائیداد دا مطالبہ نہ کر دے کتے جگہ دا مطالبہ نہ کر دے کتے وراثت دا مطالبہ نہ کر دے کئی بے ایمان ایسے نے آندے نہیں پہنا اگر تو وراثت دا مطالبہ کیتا تیرے واسطے میرے گھر دے دروازے بند نے اللہ دی قسم اٹھا کے کہنا ایسے بے ایمانوں کل قیامت والے دن اللہ نے زمین و آسمان دے برابر اللہ توق بنا کے پہنا دے زمین و آسمان دے برابر اللہ نے لوہے دا توق بنا کے انہاں بے ایماناں دے گلیاں چ پا دینا انہاں بھراواں دے گلیاں چ وی انہاں پیاں دے گلیاں چ وی جڑے اپنی دھی نوں پیار پیار نال سمجھا دے نے چل بیٹی کوئی گل نہیں میں تینوں جہیز دی اندر ہی فریج دے دتی اے سی لے کے دے دیتا تیرے خاوند نوں موٹر سائیکل لے کے دے دیتی تیرا حصہ پورا ہوے اپنے بھراواں کولوں حصہ نہ منگی مسلمانوں اللہ دی قسم ہے کل قیامت والے دن بیٹی دا حد ہوئے گا اس بے ایمان باپ دا گریبان ہوئے گا اس بے شرم بھائی دا گریبان ہوئے گا جڑا بیٹیاں نوں وراثت دے معاملے دے اندر جڑا بیٹیاں نوں جائیداد دے معاملے دے اندر اللہ اکبر اللہ دور رکھ دے میرے نبی فرماندے نے جنوں اللہ نے 3 بیٹیاں دتیاں اچھے طریقے نال پرورش کر دے اچھی جگہ تے نکاح کر دے کل قیامت والے دن اے بیٹیاں اودے جنت چ جان دا سبب بن جان گیاں ایک بیٹی بول کے آندا سونیا اے آمینہ بلال محمد صلی اللہ علیہ وسلم میرے ماں باپ قربان ہو جنیاں 2 بیٹیاں فرمایا دعا دے نال بھی یہ مسند احمد یہ روایت ہے اللہ دے نبی دی ایک بیٹی ہوے فرمایا جن دی ایک بیٹی ہوے چنگے طریقے نال پرورش کرے اللہ اچھی جگہ تے نکاح کر دے اللہ جنت دے گا
مسلم شریف دی روایت ہے، قرآن تو بعد بخاری ہے، بخاری تو بعد مسلم ہے۔ میرے نبی فرماتے ہیں لوگوں جنہاں اپنی بیٹی نال پیار کر دے، اپنی بیٹی نال محبت کر دے، اپنی بیٹی دی آن والیاں عذاب شانو سہ جاندے، دکھانو سہ جاندے، تکلیفانو برداشت کر لیندے، اچھی جگہ نکاح کر دیندے، چل قیامت دا دن ہوئے گا جنت دے اندر میں محمد دے نال ہوئے گا جویں دو انگلاں جڑیاں نے۔ اللہ دی قسم بیٹیاں والیاں دے بارے کچھ بولو کیوں دے بارے، بیٹے دے بارے نہیں، بیٹیاں دے بارے۔ اللہ نے دو دنیا دیتیاں چنگی جگہ پرورش کر کے نکاح کر دے۔ نبی پاک فرمان انگل کی دیا اپنی انگلی کا اشارہ فرمایا میرے نال انج ہوئے گا جویں دو انگلاں جڑیاں ہیں۔ ہاں جی رحمت ہے کہ نہیں بیٹی؟ بولو اللہ دی، سارے بولو اللہ دی، چلو اللہ نے بولنے دی توفیق دیتی ہے، بولو بیٹی اللہ دی، پھر بولو بیٹی اللہ دی۔ اللہ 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 میں قربان جاوا مسلمانوں، میرے نبی علیہ السلام کا کلمہ پڑھنے والوں، اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہا اپنے گھر دے اندر موجود نے، اپنے گھر دے اندر موجود نے، دروازے تے دستک ہوئی ہے، اماں جی نے دروازہ کھولیا، دو نکیاں نکیاں بچیاں نال انہاں دی ماں ہے، اللہ اکبر اللہ منگن والے نے، اللہ دروازے تے سوال کرنے والے نے، اے فقیر نے، اے غریب نے، اے مسکین نے، اللہ اے بچے یتیم نے، اماں جی عائشہ کو آئے نے، آگے آدھے نہیں اماں اللہ سویر دا کچھ نہیں کھاتا، اماں میرے بچے بھی بھوکے نے، میں بھی بھوکی ہاں، اللہ دے نبی علیہ السلام دی پیاری بیگم اللہ دی راہ اندر کچھ دے دیو، کوئی تانلے والو، کوئی دروازے تے فقیر آ جاوے، کوئی یتیم آ جاوے، کوئی مسکین آ جاوے، دکان تے کوئی بی بی آ جاوے، کوئی بچہ آ جاوے، اگر پیسے نہیں دے سکتے کوئی گل نہیں، اللہ دا واسطہ ہی چلک نہ ماری، اللہ دا واسطہ ہی گالی نہ دیوی، اللہ دا واسطہ ہی دھکا نہ دیوی، اگر نہیں دے سکتا کوئی گل نہیں۔ آج کل شیطان نے بڑا وار کیتا ہے، اے پروفیشنل لوگ نے، اے فراڈی لوگ نے، تو دینا ہے اللہ واسطے، بولو کیتے واسطے، تینوں کی لگے پروفیشنل نے، تینوں کی لگے اللہ فراڈ پہ کر دے نے، جڑا فراڈ نال مانگ دے، جڑا پروفیشنل طریقے نال مانگ دے، جڑا اللہ دے نام تے، اللہ دیا مسجداں دے نام تے، اللہ دے مدرسیاں دے نام تے، اداریاں دے نام تے جھوٹ نال مانگ دے، میرے نبی فرماندے نے کل قیامت والے دن اودے چہرے تے گوشت نہیں ہونا، اودے چہرے تے گوشت نہیں ہونا، ہڈیاں دا ڈھانچہ لے کے آئے گا بے ایمان، جڑا اللہ نجائز مانگ دے، جڑا نجائز سوال کر دے، اللہ کسے نو دھکا نہ ماری، کسے نو جھڑک نہ ماری، کوئی اللہ دے نام تے منگے پاویں بادشاہ آوے، پاویں لینڈ کروزر تے بہ کے آوے، پاویں اللہ اکبر 50 لاکھ دی گڈی تے بہ کے آوے، تیرے کولوں اللہ دے نام تے منگے، اللہ اگر نہیں دے سکدا اونوں تانا نہیں دینا، اونوں مینا نہیں دینا، اونوں جھڑکا نہیں مارنیاں، اور مسلمانوں وسلم کی پیاری بی بی اماں جی فرماندیاں نے میں گھر دے اندر نظر ماری ہے صرف 3 کھجوراں موجود نے، 3 کھجوراں موجود نے، میں آپ بھی کچھ نہیں کھاتا، میں 3 کھجوراں پکڑ کے اللہ اس ماں نو دے دیتیاں، ماں نے ایک کھجور اپنی سجے پاسے کھلوتی بچی نو دتی ہے، دوسری کھبے پاسے کھلوتی بچی نو دتی ہے، جدوں دوواں نے اللہ کھجوراں منہ اندر پا لئیاں، ماں نے اپنی کھجور نو پکڑیا، اللہ اکبر گٹھلی نکال کے جدوں منہ دے اندر رکھے انہاں بچیاں نے پھر ہاتھ اگے ودا دیتے۔ او مسلمانوں اماں جی فرماندیاں نے میں دیکھ رہی ہاں ماں نے اپنے منہ دے اندروں کھجور کٹ کے ادھی ادھی کر کے دوواں بچیاں نو دے دیتی ہے۔ میرے نبی علیہ السلام آئے نے، اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہا نے واقعہ بیان کیتا، میرے نبی فرماندے نے عائشہ جڑا اپنے بچیاں دے معاملے اندر زمایا گیا، اللہ اکبر اللہ کریم نے اس ماں تے انہاں بچیاں دی ازمائش دی وجہ تو جنت نو واجب فرما دیتا ہے۔ بیٹیاں تے ازمائش آوے ماں صبر کرے، تنگی آوے ماں صبر کرے تے ماں بھی جنتی، کچھ بولو ماں بھی جنت، باپ تے پریشانی مصیبت آوے بیٹیاں دی وجہ تو
باپ صبر کرے تے باپ بھی اللہ دے نبی فرما دے نے کل قیامت دا دن ہوئے گا اے بیٹیاں جہنم دے درمیان اور اپنے باپ دے درمیان دیوار بن جائیں گی اپنے باپ نو جہنم دے اندر جان دے دیا اچھی بلو جان دے دیا اللہ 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 میں قربان جاؤں میرے نبی کریم کا کلمہ پڑھنے والوں اللہ کہتے ہیں مال بھی دنیا دی زینت بیٹے بھی دنیا دی زینت میرے نبی کا کلمہ پڑھنے والوں لیکن اللہ نے بیٹیاں نو باقیات الصالحات آکھے باقی رہن والیاں نیکیاں باقی رہن والے اماں باقی رہن والیاں رحمتاں کل جنت چلے جان کا سبب بن جان گیا حضرت امام احمد دے دور دے اندر ایک حضرت یعقوب رحمت اللہ علیہ نے انہاں نو اللہ نے 7 بیٹیاں دتیاں 7 بیٹیاں دتیاں 7 بیٹیاں دتیاں حضرت امام احمد رحمت اللہ علیہ احمد بن حنبل رحمت اللہ علیہ جدوں بھی بیٹی پیدا ہوندی ہے اودے گھر مٹھیائی لے کے جاندے نے نالے نو جا کے کہندے نے پریشان نہیں ہونا گھبرانا نہیں اللہ نے بیٹیاں دا باپ نبیاں نو بنایا بیٹیاں دا باپ انبیاء علیہ السلام کی سیرت نو پڑھو نا تے بہتے نبیاں نو اللہ نے دھیاں دتیاں بہتے نبیاں نو اللہ نے میرے نبی علیہ السلام دیاں 4 بیٹیاں کنیاں بیٹیاں سارے بولو کنیاں ام کلثوم رقیہ زینب تے فاطمہ میرے نبی بڑا پیار کر دے دے بلکہ پیار نہیں کہا ہے دماد پکڑے آ گیا بدر دے میدان اللہ دے نبی نے اس شرط سے چھاڑ دیتا کہ جا کے میری دھی نو واپس بھیج دے بیٹی نو بیٹیاں دی وجہ تو دماداں نال پیار کریا کر دماداں دی عزت کریا کر دماداں دے احترام کریا کر اللہ دے نبی علیہ السلام دی بیٹی حضرت زینب جدوں دنیا تو گئیاں نے اللہ دے نبی علیہ السلام رو رہے نے اللہ دے نبی رو رہے نے زاروں کی دار رو رہے نے رقیہ دے جان تے رو رہے نے ام کلثوم دے جان تے رو رہے نے اللہ دے نبی رو رہے نے لیکن زبان پاک تو اللہ دی نشکری دا کوئی جملہ ادا نہیں کیتا خود کفن دیاں تیاریاں کیتیاں خود دفن دیاں تیاریاں کیتیاں خود جنازے پڑھائے نے اللہ دے نبی علیہ السلام نے اور مسلمانوں اتنے میں سیدہ زینب دی بیٹی حضرت امامہ دا ذکر نہ کراں اللہ دی قسم ہے بڑی بڑی اللہ اکبر اللہ زیادتی ہوئے گی حضرت زینب دی بیٹی امامہ جنہیں نال حضرت علی نے نکاح کر لیا حضرت فاطمہ دے کہن دے مسلمانوں اے امامہ میرے نبی دی بیٹی ہے بیٹی دی بیٹی ہے اللہ دے نبی اپنی دھی نال اتنا پیار کر دے کہ اپنی نواسی نو اللہ دے نبی نے چوک کے نماز پڑھائی ہے چوک کے ساری نماز دے کوئی بچہ لنگ جائے نا اسی ساری نماز جو سوچتے رہنے ہیں بھی سلام پھیر کے انہوں چپیٹ مار دیئے ایک موقع انہوں پڑھنا کچھے جائے اسی یہ نبی پاک نے بچے نے چوک کے نماز میری نبی دے پہ میرے نبی دی بیٹی دے بیٹے نے حسن ہے میری نبی دی اللہ فاطمہ دے بیٹے نے اللہ دے نبی علیہ السلام سجدے جاتے نے تو اللہ میرے نبی دے قدیاں دے آ جاتے نے میرے نبی سواری کرواتے نے میرے نبی لب چوس دے نے میرے نبی زبان چوس دے نے میرے نبی متھا چوم دے نے میرے نبی گلے نہ لاندے نے او مسلمانوں یہ بھی گل یاد رکھنی ہے وراثت کے معاملے دے اندر بیٹی دا حق بیٹے نالوں تھوڑا ہے لیکن ہدیہ تحفے دے معاملے دے اندر ہدیے دے معاملے دے اندر تحفے دے معاملے دے اندر جتھے پتر نو 100 دینا نال دھی نو بھی 100 دینا جتھے پتر نو 500 عید دینی ہے نال دھی نو بھی 500 عید دینی ہے جتھے بچے دا بوسا لینا ہے نال دھی دا بھی بوسا لینا ہے جتھے پتر نو گلے لانا ہے نال دھی نو بھی گلے لانا ہے اللہ دے نبی بیٹھے ہوئے نے ایک صحابی میرے نبی کو بیٹھے اللہ دے نبی دے صحابی دا بیٹا آیا انہیں بیٹے دا متھا چومیا سینے نہ لایا نال جو دیتی آ گیا انہیں نہ متھا چومیا نہ سینے نہ لایا اللہ دے نبی دا چہرہ غصے نال سرخ ہو گیا فرمایا جی میں پتر دا متھا چومے کہ دھی دا بھی چوم انصاف کر اگر
بے انصافی کرے گا تو قیامت والے دن پوچھو بچیاں نو وراثت دے جائیداد کو محروم رکھنے والے آواز دے یہ حدیث کافی اتنے گوشے دی پوچھ ہونی ہے پلاٹاں دی پوچھ نہیں ہوئے گی گھراں دی جائیداد دی کوٹھیاں پر نہیں دی اسی ڈھیر چ سارا کچھ دے دتا ہے تینوں کنے آکھے ڈھیر چ سارا کچھ دے کنے آکھے کل اس بچی دا اللہ نہ کرے خامد دنیا تو چلا جاتا ہے اس بچی دی اللہ اکبر اللہ ساری زندگی مانگتی رہے گی لوگوں کے بوئے تے جاتی رہے گی انہوں اپنے گھروں کو چیز دے دے گا اپنے بچیاں دی پرورش عزت نہ کرے گی آمینہ دلال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا کلمہ پڑھنے والو اللہ بچی دے حق دے اندروں بیٹی دے حق دے اندروں ایک حق بھی ہے زبردستی نکاح نہیں کرنا اگر تیری بیٹی نہیں مندی اگر تیری بہن نہیں مندی اللہ اکبر اللہ اگر بیٹی نکاح واسطے تیار نہیں اللہ کی قسم نکاح نہیں ہوئے گا حضرت خنسہ رضی اللہ تعالیٰ عنہ بخاری شریف کی روایت میرے نبی کو آئیے آگے امی سوڑیاں میرے گھر والے نے زبردستی نکاح کی تھے میرے نبی فرمانے نے نکاح پاتا لے نکاح اے جڑا پوچھا جاتا ہے بچے نو نکاح دے بالکل امتحان بھی قبولی ایک رسمی طور سے پوچھا جاتا ہے اصل بچی نو پوچھنا ہے رشتہ طے کرن تو پہلے بھی فلانی کا تیرا نکاح کرن لگے آپ قبولی ہاں شریعت نے اجازت دیتی ہے اگر بچی زیادہ شرم و حیا یعنی شرم آتی ہے تو شیدہ بچی جنہ پہلے نکاح نہیں ہوا بیوہ واسطے بھی ہو رکو نا بیوہ واسطے بھی یہ لازمی پھر وہ پوچھے آ جائے بچی نو پوچھو نال نو دس دیو بھی تیری خاموشی نو ہاں سمجھا جائے گا خاموشی نو اسی نا شریعت نو اپنے مطابق ڈالنے کی کوشش کرنے جتنے دل کیتا مروڑ توڑ کے ایدی خاموشی کے ہاں ہے تسی اپنی دینوں میں لے مسئلہ دسیا بھی اگر تو چوپ رہی دے ہاں ہے پہلے دسو کہ بیٹی تیرا نکاح فلانی جگہ کرنے لگے ہاں اگر تو چوپ رہی دے ہاں سمجھا جائے گا اگر تیرے دل چ کوئی ملال ہے تو بول اگر بچی ہاں کر دیئے پھر نکاح جائز ہے تے میری ماما پہنا بیٹیاں بھی سن لا نکاح الا بولی ولی دی اجازت تو بغیر نکاح نہیں زنا ہے زنا اللہ دی قسم جن بچے بچیاں پیدا ہوں گے سب حرام زنا ہے اور جگا کے کرے پھر بھی زنا ماں باپ دی اجازت یا ولی کوئی بھی ولی ہوگی ولی دی اجازت تو بغیر نکاح نہیں زنا ہے خدا دی قسم نہیں زنا جتھے اللہ نے بیٹیاں نو حق دیتے والدین نو حق دیتے یاد رکھیں اللہ میں قربان جاواں میرے نبی کریم دا کلمہ پڑھنے والو اللہ اکبر اللہ اونج بھی بیٹیاں اپنے ماں باپ نال بہت پیار کردیاں نے اللہ اکبر الا ماشاءاللہ کوئی پتر ایڈا نیک ہوے کوئی پتر ایڈا چنگا ہوے جڑا اپنے باپ دا سر دباوے اپنے باپ دے اللہ پیراں نو دباوے لیکن اکثر اوقات ویکھے اللہ دی قسم بیٹیاں اپنے بڈھے باپ دا سر دباندیاں نے اپنے بڈھے باپ دے پیر دباندیاں نے اپنے بڈھے باپ دے حضرت دے بوسے لیندیاں نے اللہ اکبر میرے نبی کریم دا کلمہ پڑھنے والو اللہ دے نبی علیہ السلام نال پیار کرنے والو انہاں بیٹیاں دی وجہ تو انہاں بیٹیاں دی وجہ تو تمہارا نال بھی پیار کرنے تمہارے نال بھی پیار کرنے اور یہ بات یاد رکھنی ہے صرف بیٹی دی عزت دے پرورش دے خدمت دے محبت صرف نکاح تک نہیں بلکہ جنہ دی گر زندہ رہتی ہے بیٹی نال پیار کرنے اگر انہاں خامد انہوں مار دے انہاں نال زیادتی کر دے انہاں خامد انہاں حق ادا نہیں کرتا اپنی بیٹی دے پیچھے جانے نہ کہ اپنی بیٹی نوے کہہ دینے راج نیران دی ڈوب کے مار جائے اللہ کوئی گولیاں کھا کے مر جائے اللہ پکھے میں لٹک کے مر جائے پر ادھر دا منہ نہ کری ظالم نے ہوگا اللہ دی قسم ظالم نے ہوگا بڑے جھاپر نے ہوگا اللہ بڑے بے شرم نے ہوگا جنہیں اپنی آتی جانوے جملہ کہہ دے لے راج مر جائے پر کہنا ہی ہے جی ایسے باپ واسطے جنت نہیں اللہ نے کچھ اور ہی تیار کی تھے
نبی محترم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کا کلمہ پڑھنے والوں، باپ دا جنازہ تیار پہ تیار تے قرض لینے والے کھلوتے، اسی جنازہ نہیں ہون دینا، اسی جنازہ نہیں ہون دینا، اللہ 3 لاکھ کر دے پہلے قرضہ ادا کرو گے پھر جنازہ پڑھن دیاں گے۔ اللہ جوان پتر کھلوتے نے، کوٹھیاں دے مالک کھلوتے نے، وراثت دے حقدار بننے والے کھلوتے نے، بڑا والا فیضا چودھری ہے، بڑا وڈیرا جڑا مریا پیا ہے، لیکن کوئی بھی پتر اگے بڑھ کے قرض دا اللہ اکبر اللہ قرض دی حامی نہیں پڑھدا۔ کر بیٹی نو دسیا گیا سچا واقعہ ہے، بیٹی نو دسیا گیا اللہ دی نو دسیا گیا نہیں اللہ دی بندی ہے، تیرے باپ دا جنازہ نہیں ہون دیندے، تیرے باپ دا جنازہ نہیں پڑھن دیندے۔ وجہ کی ہے تیرا باپ مقروض سی جنہاں قرضہ لینے اللہ اکبر اللہ جنازہ نہیں ہون دیندے۔ بیٹی پردہ کر کے آئی ہے، اللہ پڑھے مجمع دے اندر رو رو کے آندی ہے، ہمیں اللہ والے پاویں اپنا آپ بیچنا پیا بیچ دے مانگی، اپنا گھر بار بیچ دے مانگی، لیکن اپنے باپ دا قرضہ ضرور ادا کران گے۔ میرے باپ دا جنازہ ہون دے، اللہ دی قسم بیٹی نے اللہ اکبر اللہ اپنے باپ دا قرض ادا کیتا۔ اور مسلمانوں میرے نبی دا کلمہ پڑھنے والوں، جنہاں پتراں پیچھے اپنی دینوں وراثت تو محروم کر دینے، پتہ نہیں انہیں جنازہ بھی پڑھنا ہے کہ نہیں پڑھنا، کہ وہ جتیاں کھانیاں نے قیامت والے دن اللہ پڑھو انہاں پتراں پیچھے ہے جی جنہاں قبر تے بھی پتہ نہیں کچھ 6 سالہ بعد جانا ہے جی۔ اللہ اکبر اللہ حق ادا کرو بیٹیاں دا، اے حق ہے کہ پوچھیا جاوے نکاح تو میرے بھی تینوں ایک گھر ٹھیک لگ دے، اگر نہیں بیٹی دی مرضی تو بغیر نکاح نہیں، کہ ولی دی مرضی تو بغیر بھی نکاح نہیں۔ اپنی بیٹیاں نو وراثت تو محروم نہ کرو۔ اور خدا دی قسم اے جڑی میں حدیث سنائیے بندہ سن کے حیران ہو جاتا ہے کہ اللہ دے نبی فرماتے ہیں جنہیں 2 دھیاں دی پرورش کی تھی جنت چ میرے نال انج ہوئے گا جڑے 2 انگلاں۔ اوے اللہ دے نبی دا ساتھ ایک محدث دے دور چ اللہ کریم نے ان تیسری بیٹی دی تیسری مٹھیائی پڑھتا پھر پورے علاقے لوگ یہ دنے خیر ہے کالی مٹھیائی اللہ نے منو بیٹی دیتی ہے، اگے بھی دے بیٹیاں دیتیاں نے اگے بھی دیتیاں نے، لیکن آج میں نبی دی حدیث کا مصداق بن گیا ہوں۔ اللہ دے نبی نے فرمایا جی تینوں بیٹیاں دیتیاں گئیاں انہیں اچھی پرورش کی تھی، کل قیامت والے دن اللہ اس بندے کو جنت ضرور عطا کرے۔ کسی روایت جو پترا نہ بلکہ پترا دے بارے فرمایا دنیا دی زینت نے، دنیا دی بیٹیاں باقیات الصالحات۔ حضرات او ظالم بیمان دیوس جڑا اپنی بچی نو 4 مہینے دی ہوندی ہے الٹرا ساؤنڈ کرا کے ضائع کروا دیتا ہے، کل قیامت والے دن اس بچی دا ہاتھ ہوئے گا، اس ملعون دا گریبان ہوئے گا۔ یہ انہوں نے بڑا ظالم ہے جنہیں زندہ ترگور کرتے سنا، اے استغفر اللہ ٹکڑے ٹکڑے ہو کے بچے دے ماں دی پیٹ سے باہر آنے میں کتنا ظلم ہے۔ وہ خالق پیدا کرنے والا، وہ مالک پیدا کرنے والا، اشرف المخلوقات دی توہین کرنے والے کل قیامت والے دن اللہ نے تینوں اپنی رحمت کی نظر نہ لے ویکھنا۔ اگر تو بچیاں نال زیادتی کرے گا اللہ جو بیان کی تے عمل دی توفیق عطا فرما۔ اللہ جنہاں بہناں کول اولاد نہیں نیک نورینہ اولاد عطا فرما۔ اللہ جنہاں کول بیٹیاں نہیں بیٹے بھی دے، جنہاں کول بیٹے نہیں اللہ بیٹیاں بھی عطا فرما۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔